حدیث کی راضی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے روایت نقل لے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی دیتا حدیث مرفوع ہوئی چکل دا پیغمبر علیہ السلام خبری وہی فرمائل اے دنیا والو نارکم جزء من نار جہنم 70 جزءا ستاسو دا اور دا دنیا اور دا آخرت پا منس کے دا اویا ورون فرق دے دا دا جہنم دا اور او دا دنیا دا اور چو گوری نا دا دنیا دا اور دا جہنم دا اور اویا یم ایسا دا 69% دے نرم شوے دے او 70 نمبر کی تھی لگا ٹوٹا جدا شوے دا نو آغی نستاسو دا دنیا دا اور جوڑ شوے دے خطرناک اور دے دا دنیا ہو کنا دے سکنڈون پہ حساب سو خپلا گوتا دیتا نشیدن نکولے صحابو توی اے دا اللہ پیغمبر تم رسخ اور چی دا دنیا دا اور نبا 69 چند زیاد گرمی وَإِن كَانَتْ لَكَافِيَا اے دا اللہ پیغمبر دا نازک بندگان دی دا اللہ دا دنیا دا اور ہم کافی زمون دا سے من خود دنیا دی عذاب دا ہم دا ٹنگی نیو نولی من اللہ 69% دمرا گرم عذاب را کی محمد رسول اللہ علیہ السلام ورطفرمائی فضلت علیہن ب69 جزءا اے زما امتیان وورے دا جہنم اور گرے دا دنیا دا اورنا پا 69% باندے زیاد سخ دے او بیا فرمائی کلہن مثل حرہا دا جہنم دا 69% اور ہر جز رالا مثل حرہا اگر دا سے گرم دے دا جہنم دا اور یوئی سم دا سے گرم دا لکہ دا دنیا دا اور دا یوسا چھ گرم دا نو دید دا دنیا اور لچے پا 69 کے ضرب ورکے 69 پیرے دا جمع کے دا اور بسمر گرمی اے دنیا والو دا اور دا جہنم نزان بچ کے استجیبوا لربکم من قبل ان یعطی یوم لا مرد له من اللہ دا دا جہنم دا اور گرم والے دے اللہ تینا مونگا یری چھگوری دی تلال نشے دازے خطرناک دے دازے سخت دے اے مسلمان تد دنیا دا جیل نہ یریگی دا قتل نمزان ساتی دا دنیا دا جیل نہ یریگی دا خکار زنا نمزان ساتی دا دنیا دا جیل نہ یریگی چرس چسکی و آئیس چسکی دو یو طرف تا پٹ لال شے اے دا آدم بچیا دا خود دنیا دا جیل سختے دی دا دنیا دا جیل اور دے نارکم جزء من نار جہنم 70 جزءا یو رس بدرب عدالت تمخ کے کیے گے قسم پرب دے اگر دا سے اور دے دا جہنم چی دا دنیا دے اور کے بعد جہنم اور والا خوب ورچی دا با آرامگاہ اگنی حافظ ابن القیم رحمت اللہ علیہ وہ کتاب لکھلے دے الجواب الکافی لمن سأل عن الدواء الشافی الدواء والدواء اگر فرمائی دا دنیا دی گور تک دا آخرت دا ورنا اللہ یو جہنمی رو لیگی نو اللہ نام بہا آب پدی کی ودشی خوب بولا ورشدہ بدا آرام سے اگڑی